صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار درود و سلام نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت۔ رب رحمان دے عرش دا سایہ پاؤن والا دوسرا فرد جن دا دل رب دے گھر دے نال جڑیا ہوا ہے، اللہ کریم انہوں آپ دے عرش دا سایہ عطا کرن گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مشرکین مکہ نے جدوں بہت زیادہ تکلیفاں دتیاں، اسلام قبول کرنے والے سارے نالوں پہلے مرداں دے اندروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے، بچیاں دے اندروں حضرت علی رضی اللہ تعالی عنہ، عورتاں دے اندروں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا، غلاماں دے اندروں حضرت زید رضی اللہ تعالی عنہ، سارے نالوں پہلے اسلام قبول کرنے والے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد گئے، نبی علیہ الصلوۃ والسلام مشرکین مکہ تکلیف دے رہے نے، مار رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماتے نے، اتقتلون رجلا ان یقول ربی اللہ، او لوگو تسی ایسے بندے نو مارنا شروع کیتے، او دے نال لڑائی پہ کر دے جے جیڑا آندا ہے کہ میرا رب کلا ہے۔ وہ کہنے لگے اچھا تسی بھی یہ دا دی گل کر دیتی ہے۔ انہاں حضرت ابو بکر صدیق نو پھڑیا تے بڑا ماریا۔ اندے قبیلے نو پتہ لگا، چک کے لے گئے، گھر لے گئے۔ والدہ قریب بیٹھی ہے، آندی پتر تو کیوں اس طرح دا جملہ آکھیا ہے؟ تیرے مخالف ہو گئے نے، لے آپ پانی پی لے۔ دودھ گرم کر کے دیتا، جی میں سٹا لگیاں ہوں تے کیوں پا کے ماما دے دیا نے۔ نیڑے کیتا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اکھاں کھولیاں تے کہنے لگے، امی میں اس وقت تک نہیں پینا جنہ چر مینوں پتہ نہ لگا کہ میرے محبوب دا کی حال ہے۔ والدہ ہن چپ کہن لگی، پتر ہن ایسے حالات دے وچ میں کیویں پتہ کراواں؟ سارے تے مخالف نے تے میں ہن پتہ کراواں تے آپ دی برادری بھی رس جائے گی، سارے ناراض ہو جان گے۔ کہن لگے امی میں اس وقت تک نہیں کھانا نہیں پینا جنہ چر پتہ نہ لگا کہ میرے محبوب دا کی حال ہے۔ اللہ اکبر۔ تے اسے واسطے تاکہ افضل البشر من بعد الانبیاء ابو بکر، کہ پوری کائنات دے انسانہ دے اندروں نبیاں تو بعد اگر افضل ترین آدمی ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ اور ماں لڑکھڑاندی ہوئی خود گئیاں، جا کے پتہ کیتا، واپس آ کے کیا ہاں انہاں دی حالت بہتر ہے۔ تے پھر وہ دوائی یا جو بھی کچھ انہوں پیتا، اینی آقا نال محبت کرنا لے تے جدوں تکلیفاں بڑھ گئیاں، حضرت ابو بکر رضی اللہ عنہ حبشہ دی طرف ہجرت کرن لگے۔ تے باہر کچھ پند تے گیا نا، اوتھے ابن دگنا مل گیا، بڑی مشہور روایت بخاری دی۔ ابن دگنا مکے دا چودھری ہو بھی اوتھے مل گیا، کہن لگا ابو بکر کدھر چلے ہو؟ کہن لگے کہ مکے والے تکلیفاں دیندے نے تے اس واسطے سونے نے ہجرت دا حکم دیتا ہے تے اس واسطے میں ہجرت کر چلیا، جتھے جا کے اللہ دے دین نو وسیع انداز نال پھیلاواں، اس واسطے میں چلیا۔ کہنے لگے نا تواڈے جیسا بندہ مکے دے وچوں نہیں نکل سکدا۔ کیوں؟ انہیں جڑیاں خوبیاں بیان کیتیاں، یہ خوبیاں ہی
امی خدیجہ رضی اللہ عنہا نے سونے دیاں بیان کیتیاں سی، اور وہ خوبیاں ہی ابن دگنا نے بیان کیتیاں، اور امی خدیجہ رضی اللہ عنہا نے جڑیاں بیان کیتیاں سی جدو نبی علیہ الصلوۃ والسلام اے غار ہراء دے اندر عبادت کرنے واسطے جاندے سن تے پہلی وحی اتری، پہلی وحی تے آقا علیہ السلام ڈرے ہوئے تے سہمے ہوئے جدو گھر تشریف لے آئے، آ کے کہن لگے اے میری زوجہ محترمہ تسی میرے تے چادر اڑا دیو، زملونی زملونی، مینوں جان دا خطرہ ہے۔ تے اج کل دیاں عورتاں ہوندیاں تے جناب کئی گلاں لوگ دشمن ہو گئے ساڈے، کی بنے گا میرے خامد دا، لوگوں آ ہو گیا، لیکن نہیں، قریب آ کے تسلی دیتی تے ڈھارس بندائی، کہن لگی یا کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اے میرے سر دے تاج گھبراؤن دی گل کوئی نہیں، خدا دی قسم کھا کے کہنی ہاں تانوں کوئی تکلیف نہیں دے سکتا، تواڈے جیسے انسان نو کوئی تکلیف نہیں دے سکتا، کیوں؟ انکا لتصل الرحم تحمل الکلا تکسب المعدوم تقری الضعیف وتعین علی نوائب الحق، اے میرے سر دے تاج جن دے وچ 5 خوبیاں پائیاں جاندیاں نے، انہوں کائنات دے اندر کوئی تکلیف نہیں دے سکتا۔ 5 خوبیاں کیڑیاں نے؟ انکا لتصل الرحم، تسی صلہ رحمی کرن والے، تحمل الکلا، جدا کوئی بوجھ اٹھان والا نہیں، محتاجاں دی مدد کرن والے، تقری الضیفہ، مہمانہ دی مہمان نوازی کرن والے، اور پھر وتعین علی نوائب الحق، اور جدو مصائب حد تو زیادہ ہومن حق والیاں دی تسی مدد تے نصرت کرن والے، اور پھر انکا لتصل الرحم تحمل الکلا تکسب المعدوم، 5ویں چیز جنہ دا کماؤن والا کوئی نہیں انہاں نو کما کے تسی کھلون والے، لوگاں دیاں بکریاں دا دودھ دو کے تے انہاں نو دین والے، اور اے خدا دی قسم کھا کے کہنی ہے تانوں کوئی تکلیف نہیں دے سکتا۔ یہ 5 خوبیاں جڑے بندے چھپایا جان دنیا کائنات دے اندر اوندا کوئی بھی مخالف نہیں ہو سکتا، انہوں کوئی بھی تکلیف نہیں دے سکتا، اللہ اوندا محافظ ہے۔ اور پھر حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ انہاں نو بھی ایہو ہی ابن دگنا نے کیا تواڈے جیسا بندہ انکا لتصل الرحم تحمل الکلا تکسب المعدوم تقری الضعیف تعین علی نوائب الحق، اور تواڈے جیسا بندہ جن دے وچ خوبیاں پائیاں جان وہ کدی بھی مکے وچوں نہیں نکل سکتا۔ آؤ میں تانوں لے کے چلنا، جیڑی میں آخری گل کرنا چاہ رہا، جس وقت واپس چلے گئے نا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دا طرز تے طریقے کار یہ سی کہ انہاں نے نا اچھی آواز نال قرآن پڑھ دے سن، اچھی آواز نال، وہ مکے دیاں عورتاں بچے اے گھر دے منے انہاں گھیرا کھت لینا، تے ابن دگنا کہن لگے یار گل بس اینا کو آواز تھوڑی جی مٹھی کر لے تے باقی جڑا ہے نا میں تیرا معاون بن جاگا، اس واسطے میری امان دے اندر تسی تانوں کوئی کچھ نہیں کہے گا۔ وہ چند دن گزرے لیکن جڑا اچھی پڑھن والا ہوئے کدوں اولی سکون آندا ہے انہاں پھر اوویں پڑھنا شروع کر دیتا۔ مفسرین نے لکھیا انہاں گھر دے وچ چھوٹی جی مسجد بنائی سی، گھر دے وچ مسجد بنائی سی، اور مسجد دے وچ انہاں نے قرآن پڑھنا، پھر مکے والے بچے جوان وہ سارے منے کٹھے ہو جانے اور قرآن نو سننا، اور قرآن کا واقعہ ہی تاثیر رکھدا ہے اگر ان دے معنی مفہوم تے غور کیتا جائے۔ وہ تے عربی دان سن، جدوں انہیں جڑے مصر دے کاری سن انہاں نے جدوں قرآن پڑھے آئے تھے عراق دے اندر صدام دی آنکھاں دے اندروں آنسو آ گئے کہ جناب قرآن ایک تاثیر رکھدا ہے، اس واسطے انہاں قرآن جدوں پڑھنا لوگ پھر کٹھے ہو گئے، لوگ پھر آسے ابن دگنا آ کے کہن لگا جی میں تانوں آپ دی امان دے اندر نہیں رکھنا چاہتا، تسی چونکہ قرآن اچھی پڑھنا پھر شروع کر دیتا ہے،
حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماؤن لگے او ابن دگنا چلا جا، تیری امان دی مینوں کوئی ضرورت نہیں، میرا محافظ میرا رب رحمان ہے، میں اوندا قرآن پڑھنا ہی پڑھنا ہے، لوگاں نوں دعوت دینی دینی۔ اللہ اکبر۔ بات کرن دا مقصد ہے کہ مسجداں دے نال پیار، مسجداں دے نال پیار، اے ایمان والیاں دی جڑا مسجد نال پیار کرتا ہے گواہی دے دیو کہ وہ بندہ ایماندار ہے۔ اس واسطے اللہ مینوں تے تینوں رب دے گھراں نال محبت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب